اللہ دے نبی آدم پاک نے جدو پل ہو گئی جنت وچوں باہر آ گئے خالق کائنات دی بارگاہ وچ دعا کردے نے مولا معافی دے دعا کری جا رہے نے 300 سال بیت جاندے نے لیکن معافی نہیں ملے لیکن جدو رب کائنات نے فتلقى آدم من ربه کلمات فتاب علیہ انہ التواب الرحیم جدو خالق کائنات نے آدم نو اپنے کلمات یاد کروائے نے جبریل آندے نے بابا جی یہ کلمے کتھوں سکھے نے حضرت آدم پاک کی فرماندے نے مولا اللہم مغفر لی بحق محمد وآل محمد یا اللہ محمد دے صدقے تے محمد دی آل دے صدقے میری توبہ قبول فرما لے تفسیر در منصور اٹھا کے دیکھو مدارج النبوت اٹھا کے دیکھو آؤ نا میں حوالہ دیندہ جا رہے ہوں امام جلال الدین سیوطی فرما دینے آدم پاک نے فرمایا مولا بحق محمد والی و فاطمہ والحسن والحسین یا اللہ میری توبہ محمد دے صدقے قبول فرماؤ علی دے صدقے قبول فرماؤ زہرا دے صدقے قبول فرماؤ حسن دے صدقے قبول فرماؤ